পাচ্ছেন না তো বিনা পর্দায় বেঠেন মেরে ফেলা ঈদ আলে দিন ভিড়া জানেন না বেড়া নু ঈদ দেওয়া جوان کے تھے چپ کر کے بیٹھے میرا پتر سر تے ہاتھ مارتے تو زینب بی بی خیرات دے دے گی جان دے نہ ایتھے وڑ میرا پتر نہ رسیا کر بھیڑے نال انہاں دا پھراو تے علاوہ ہوندا ہی کون نہیں مصروف رہے اتھا تے ماحول پورا کربلا تے شام غریباں دا علی عمران بڑا دیتا ہے اگر پھرا عید دیوڑ جاوے تے پھرا ہووے نا امیر پتہ ہے امیر پھرا دی بیٹھ پھرا نو کی جاندی ہے بھائی جان مینوں سارے دے سامنے عید دے انہاں نوں پتہ لگے میرا ویر امیر جعفر سمجھ گئے نہیں حسین نے چھوٹا جان نوکر سمجھ گئے ایک باری ہے اچھی کر دے لگائے تو تھک ہو گئے کربلا تے شام دی گرمی نو یاد کر کے ایک باری ہے کر لے اگر اللہ نہ کرے میرے بہنا پھرا ہوے نہ غریب تو ویڑے چ کھلو کے دیوڑا بہن نو چاوے پھرا دا ہاتھ پکڑ کے آندی اندر آ جا نال مینوں تیرے